کی حالات کرا چھڈی۔ اک میں سوہنی ہیگی اے، جدوں میں پرنی کے آئی، اینی سوہنی ہیگی اے۔ اک میں سوہنی ہیگی اے، اک میں اتوں اس جوان۔ ہن تے میں ہو گئی ہاں بڈھی۔ اس بندے نال تاں شادی ہوئی تے میرے نصیب ہی سڑ گئے نیں۔ ہن کوئی چار دن ناٹک شاٹک کردی ہیگی آں تے کوئی چار دن سکھ سکون دی زندگی گزر جاسی میری۔ اس کیہڑا خبیث مینوں باہر لے کے جانا ہے کتے بابیاں شابیاں کول؟ اینوں کیہڑا للو نوں سر پتہ ہونا ہی کوئی نہیں۔ تے میں چار دن آ تے منجی تے سوں سوں تے لیساں۔ ہن بانڈے چاواں تے جاواں، لتاں وی بہوں پیڑ ہوندیاں پئیاں نیں۔ ویکھیں نا، جدوں میں پرنی کے آئی اے، میرے گول گول ہتھ ہیگے آ سوہنے، تے ہن کالے دوسا۔ ہویا کھلوتا ہن موسم دے وی آون the time, تے میں کوئی چکر شکر لاواں، تے اینوں پتہ لگے۔ کھٹی شٹی چا کے اوتھے بہنی آں، تے کوئی وال وول کھلار کے، اس کیہڑا بابیاں کول جانا ہے۔ ایں بہنی آں، کوئی آیا وی تے پتہ لگ جاسی۔ Oh, no, no, no. ہک تاں مینوں لت دے کے رکھ چھڈیا دی آ۔ او میرا بھرا، نہ بیٹھا کر گھنٹہ گھنٹہ، کروڑ تینوں پا جاندا، کھلو لو۔ اللہ نوں وج گئی ہے، میں اتھے کی کراں؟ اک تاں توں نہ سدھوں دتی والا ٹور۔ بھرا محسن۔ ہاں جی۔ مینوں تاں لگی کھوتی بھکھ بہوں۔ تے ہن کی سوچیے؟ او تیری بھرجائی وندی ہے گھر او۔ ہاں۔ مینوں ہی بھکھ لگی ہوئی، آپاں پکوا کے کھا لینے آں۔ بھرجائی چنگی بہوں ہوئی۔ چل مڑ۔ آ جا۔ ٹور اے یار، بھجا، بھرجائی۔ او بھرجائی رجو۔ او رجو۔ او رجو۔ او بھرجائی۔ او رجو۔ بھرجائی۔ او رجو۔ او مر تاں نہیں گئی؟ بھرجائی۔ لکھ لعنت جیندی رجو۔ او بھرجائی۔ او رجو۔ بھرجائی۔ کیہڑی رجو؟ تے کیہڑی رجو دا ناں لیندے پئے نے؟ میں رجو نہیں۔ تہانوں اجازت کہیں دتی مینوں ہتھ لاون دی؟ او رجو، او تینوں کی ہویا کھڑا اے؟ اے تاں ہنڈولے وانگ گھمی جاندی آ۔ آ لیا۔ میں تیری جان لینی جان، میں تینوں کھا جانا ہے۔ حسنین، پیر دا بندوبست کریں، پیر دا۔ ویکھیا نا لنگڑا تے دوآ گیا، میرا دیور لنگڑا تے میرا گھر والا۔ ویکھیا نا ہن ایہہ گیا ہے، جیویں کاں غلیلے وچ جاندا ہے۔ ایہو ناٹک صحیح ہے، چار دن لائی رکھنی آ۔ سکون نال ہتھ آدے کولے کولے گول گول ہتھ بچا لیساں۔ بھانڈے بھونڈے وی نہیں دھونے پونے، تے چولہے تے تاں پنجوں نہیں باہنا پونا۔ مینوں چا، میری لت ڈگی ہے، لت آ۔ پیر کول اپنی اک لعنتی دے بابے۔ آلو تاں ماشاءاللہ چاچا پر چون وڈے وڈے ہو گئے ہونے نے۔ تے مینوں لگدا پٹیواں دے قریب ہے۔ 5-7 تاریخ نوں پٹساں، اتوں تے واہ واہ ہو جاسن، ہیٹھوں اے نکلدے نے۔ نالے یار چاچا، میں تیرے نال اک گل کرنی آہی یار۔ کر گل۔ یار، آ میرا یار اک ایتھے رہندا اے۔ ہاں۔ تے نا، او یار اج کل نا بیمار بڑا اے۔ اچھا۔ تے میں سنیا ایتھے پیر تکے شاہ ہیگا اے۔ تے اوندے کول لہذا ہو لویے یار، کسے دا بھلا ہو جاوے تے کیہڑی گل اے؟ یار جانا تے میں کتے کم آ، پر لیکن توں آہنا تے آپاں وگ چلنے آں۔ یار 10 منٹ لگنے نے، کیہڑا اوتھے کوئی ٹائم لگنا اے؟ نالے آپاں آہدا ہی کم کرا لیساں۔ ویکھیں نا، آلو ہے نا، اے دوئے سال دے چنگے نہیں ہوندے پئے۔ او پئے آہندے نے پیر منیا تنیا ہویا اے۔ آ اے تے گل ہے۔ تے آپاں دا ہی کم ہو جاسی تے نال اوندا ہی ہو جاسی۔ چلیے مڑ۔ ہاں، چلیے۔ ہور بھجیا۔ ٹریا، ٹریا، ٹریا۔ اللہ ہو، اللہ ہو، حق اللہ، حق اللہ، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ السلام علیکم بابا جی، کی حال ہے؟ وعلیکم السلام بچہ، کی حال نے؟ چاچا بہو یار، ایتھے بہو۔ بہہ جاؤ، بہہ جاؤ پتر۔ چاچا، میں لتاں تے بہہ جاں، توں ایتھے بہہ جا، بابے دے کول ہو۔ توں سدھا ہو کے بہہ نا اتاں۔ بچہ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ چاچا، تہاڈیاں طبیعتاں صحتاں تاں ٹھیک رہندیاں نیں؟ ہاں بچہ، اللہ دا کرم ہے۔ بابا جی، میں تہاڈا بڑا ناں سنیا اے تے میں تہاڈے کول چل کے آیا واں۔ او بچہ، اللہ دا ناں ہے۔ اللہ دا ناں ہے، لیکن تسی رب دے پیارے نیں۔ او جنہاں دا رب ناں کڈھدا نا، انہاں دے ناں ہی ہمیشہ ہوندے نیں بابا جی۔ او ٹھیک ہے بچہ، پہلے اللہ دا ناں ہے۔ بالکل، پہلے رب دا ناں تے اس توں بعد اوندے پیارے دا ناں تے اس توں بعد بندے دا ناں۔ بندے دا ناں۔ تے حق حق ہے تے سچ سچ ہے۔ بے شک۔ بابا جی، گل ہن ایہہ اے، میرا یار اک اے یار، اونوں بڑے دکھ ہن، پتہ نہیں اونوں کوئی مرض لگ گئی اے۔ بابا جی، بڑے او نا علاج کیتی کھوتا تے ٹھیک نہیں ہوندا پیا۔ تے جویں جاندے نیں نا، اوندے واسطے کوئی یا دعا کرو تے یا کوئی تعویذ بنا دیو، غریب ٹھیک ہو جاوے۔ کسے دا بھلا کرنا، او ایہہ ثواب دا کم ہے۔ او بڑے پیراں فقیراں تے بابا گیا ہے۔ تے اینوں میں آکھیا، میں کہیا چلیے پیر کول۔ توں ایہہ کدوں آکھیا؟ بابا جی کوڑ پیا مریندا نیں۔ اینوں میں آکھیا، ایہہ تاں سی آ دا قلعہ نہیں، آلو جتھے ساڈا مربع ہے، ہاں۔ اوتھے پھردے ودے آستے۔ تے اینوں میں آکھیا، کسے دا بھلا کرنا ثواب دا کم ہے۔ تے آپاں بابے کول وگ چلنے آں، تے بابے نوں آکھساں، بابا جی سانوں کوئی دعا دیو، ساڈے جیہڑا قلعہ نا، آلوآں دا اولا، پتہ نہیں اوتھے کی ہویا، کی نہیں ہویا۔ اوئے اج کل دنیا وی بڑی گندی ہے نا، کوئی کجھ کر کر چھڈیا اس نے۔ اچھا۔ دوآ سال ہو گیا، اوتھے آلو چج دا ہوندا ہی کوئی نہیں۔ اچھا، اچھا۔ 50,000 گھاٹا اتھوں پوندا پیا، 50,000 منافع پاون دے بجائے۔ اچھا، اچھا۔ ہاں بابا جی۔ ایہہ تہاڈا ہے قلعہ؟ ہاں جی، ہاں جی بابا جی، ساڈا ہے۔ ہاں پتر، اوتھے کوئی دال شال ویکھی نیں؟ کوئی پئی شئی کہ کوئی کپڑا لیڑا؟ بابا جی، اوتھے اسی ایہہ تے غور اسی کیتی کوئی نہیں۔ جے تسی آہندے نیں تے غور کر کے اسی تہانوں دس دیساں۔ ٹھیک ہے بچہ۔ بابا جی۔ آپاں دعا کرنے آں۔ ہاں جی، ہاں جی بابا جی، دعا کرو، تہاڈیاں تاں دعاواں رب قبول کردا ہے۔ اللہ دی ذات رحمت کر دیسی پتر تہاڈے تے۔ ایویں ایویں گل ہے بابا، دعا کرو ساڈے حق وچ۔ آمین۔ اے اللہ پاک، انہاں دے جو دل وچ ہے، یا انہاں تے رحمت کر اللہ پاک۔ آمین۔ ساڈی التجا تیرے اگے اللہ پاک، توں انہاں دا کم، بے شک۔ انہاں دا کم اللہ پاک کر دے۔ آمین۔ انہاں دے روزی چ برکت پا دے۔ آمین۔ اللہ پاک، توں انہاں تے کرم کر۔ آمین۔ آمین۔ بابا جی، اک میں تہاڈے کول گل، اک سوال پچھ سکنا؟ پچھو، پچھو بچہ۔ ایہہ آپاں دی سنت جیہڑا رسول ہے، ہاں جی۔ اوندے وچ کہ سنیا حدیث وچ لکھیا ہویا ہے، دعا انسان پیا کردا ہووے تے جیہڑا مگر انسان دعا کرن والا ہوندا ہے، او جیہڑا دعا کرن والا مگر انسان ہوندا ہے، او آہندا ہے آمین، اوندے کم واقعی سارے حل ہو جاندے نیں؟ بچہ، جیہڑا بندہ آمین آہندا ہے نا، تے اللہ تعالیٰ او سندا ہے، اوندا کم اللہ کردا ہے۔ آئی نا سمجھ؟ او ایویں سمجھ لو، او رب دی بارگاہ وچ اوندا کم ہو گیا ہے۔ ہو جاندا ہے۔ ایہہ آمین دا مطلب اللہ سندا پیا ہے تے اللہ او کم کر دیندا ہے۔ کر دیندا ہے۔ بابا جی، ہن بڑی گل ہے، تہاڈے نال دل خوش ہو گیا، ملے آں تاں تہانوں، تے اسی ہن چلنے ہیگے آں۔ ٹھیک ہے۔ تے میں او کم ویکھ کے تے میں آودے یار نوں وی لے کے آساں تیرے کول باقاعدہ، تے ساڈا ایہہ کم کر دیوے۔ تے چاچا، کوئی توں وی انتظار کریں، تیری شادی اجے کوئی نہیں ہوئی ہے۔ او میں بابے نوں ایہہ تاں گل کرواسوں بھئی بابا دعا کرو، میں پرنی جاواں۔ بابا جی۔ پر توں تاں ہلکے۔ بابا جی، ایندے منہ ول ویہنا نا، مینوں دکھ بڑا لگدا ہے۔ آپاں نوں نہیں، اپنی کمیاں والی۔ او اینوں لے کے دتی ہے کانی اک اکھ توں۔ او بابا جی، اینوں ویکھ کے نس جا گئی، اللہ جانے کی ہویا اس۔ او لکھ لعنت اے، او نس، او آہندی اے توں کوہڑا ایں، او تاں وگ گئی۔ اگر سوہنا ویکھ لیا سجن تینوں، توں کوہڑا ایں تاں۔ بابا ویکھ، اج کل عورتاں دا ہی ضمیر کوئی نہیں ہے۔ او بچہ، توں گھابر نہیں، تیرے کول ٹک جاسی ہن جیہڑی شادی ہوئی۔ بابا، ہن جیہڑی اسی لے کے دینا نا، او ہیگی چنگڑاں دی۔ اچھا، اچھا۔ او جیندی لت ٹٹی ہوئی ہے؟ ہاں، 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 بابا، اوہو، اوہو۔ او دل دے حال اسی جان جانے آں، بچہ۔ بابا، تینوں کیویں پتہ لگ گیا اک لت ٹٹی ہوئی ہے او؟ او توں بچہ ناں لیا ہے تے سانوں پتہ لگ گیا۔ ایویں گل ہے بابا جی، ہن میں ایہہ ذہن وچ سوچدا پیاں بھئی اگے کانی اک اکھ توں لبھی ہے تے ہن لبھدی پئی ہے لنگڑی، ایندے نصیب ہی ایویں دے نیں۔ ہاں بچہ، اساں ویکھیا ہے، ایندے نصیب ہے نہیں ایویں دے۔ بابا دعا کر۔ اللہ بچہ تیرے تے رحمت کرسی تے جا، او لنگڑی تینوں تیرے کول بہہ جاسی۔ آمین، آمین، آمین۔ بابا جی، حق حق ہو گیا، سچ سچ ہو گیا۔ بس تیریاں دعاواں تیریاں رب قبول کرے تے سانوں لگ جاویں نا۔ ایندے لکھے چ بچہ ایویں دیاں نیں۔ بابا جی، بابا جی، اوئے اللہ کرے تیریاں دعاواں سانوں لگ جاون تے اسی، آمین۔ ساڈے جیہڑے کم ہن سارے حل ہو جاون۔ او بابے توں پچھ تاں لواں دے اک گل، او آ تے ربو گیا۔ پچھ، بابا جی، پچھ۔ تسی پرنے ہوئے ہو؟ او بچہ، میں سچ بولاں کہ جھوٹ بولاں؟ میں تینوں حقیقت دساں، میں آپ لبھدا واں نا کوئی رشتہ، کوئی چنگا جیہا کوئی لبھ جاوے۔ میرے کول تاں کمی کوئی نہیں، اللہ دے دتا بڑا کجھ ہے۔ ڈھیر خبیث دا بچہ نہ ہووے تاں وڈا بابا بنیا ودا ای۔ میں تاں آکھیا کوئی مانی ترامی بابا ہیگا اے۔ اس میرے چاچے نوں کی پرنانا اے؟ خبیث دا بچہ آپ 70-80 سال دا ہویا کھوتا اے تے میرے چاچے نوں پرناون ٹر پیا۔ دھی اے۔ آ مرید، جدوں پرنی جاویں نا، اودوں مریدنی نوں اور میرے کول لے آویں۔ بابا، تیرے میں دلاں دے راز جانی کھوتا، جیہڑا توں پیا آہنا اے نا، او لئی آوے۔ واہ بھئی واہ، تیرے کول لے کے آساں۔ میں چاچے نوں مت دیساں بھئی ایہدے نال لے کے نہ آویں۔ 70-80 سال دا اے ہویا کھوتا، اے آپ پرنیون نوں لگا ودا اے بھئی اے چاچی نوں کوئی پھوکا مارے تے ٹرکائی کھوتا ہووے میری چاچی نوں۔ واہ بھئی واہ۔ او مریدا، آ جدوں پرنی جاویں نا، تے مریدنی نوں لے کے آویں میری نوں۔ بابا جی، بابا جی، تہاڈا سلام ہو گیا۔ مریدنی نوں لازمی لے کے آساں، نال مرید نوں وی لے کے آساں، ٹینشن نہیں لینی۔ اسی دوویں مرید وی آساں تے نال مریدنی نوں لے کے آساں۔ توں پریشان، چاچا ہور بھجیا یار۔ آ جا، چنگا بابا جی، چنگا۔ چنگا پتر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ ہو، حق اللہ۔ السلام علیکم بابا جی۔ بابا جی، بسم اللہ۔ بابا جی، او ساڈے تے کروپی آئی ہوئی، کروپی۔ او میری لوندیاں دی سوانی تے چن دا پیڑا تے سوہنی کلی تے پھول۔ اوئے اونوں جن پائے گن بابا جی۔ او لکھ لعنت اے۔ او میں وی تاں جیہڑا ہالی کوارا واں نا، تے توں جیندی سوانی نوں روندا پیا ایں، او خبیث دے بچے آ۔ آ لیو بابا جی، میری لوندیاں دی سوانی، منٹ مار اوندے جن کڈھو۔ بابا، اللہ ہو کر، اللہ ہو۔ لکھ لعنت اے۔ او مینوں ویکھ، میں وی کوارا بیٹھا ہالی تائیں، تے توں تیری سوانی جیندی جے نوں روندا پیا۔ او بابا جی، من کا پکانے نیں۔ او بچہ، اس گلوں تاں توں سچا پیا رونا ایں۔ اے مینوں پتہ اے جیہڑا میں ہوٹل توں جا کے روٹیاں کھانا۔ او بابا، ہن قدر دا پتہ لگا ای۔ بابا جی، بھرجائی میری ایہی کردی، مالٹے وانگ گھمی جاندی، گھمی۔ اسی آپ دا دیاں روونا رو کے تیرے کول آئے آں، تیری بگی داڑھی کوں توں وی کھا لئی اے۔ او خبیث آ، او تینوں ایہی کردی پئی اے۔ ہاں، ایہی گھمدی آ، مالٹے وانگ گھمدی آ، اس طریقے۔ اچھا۔ ہاں۔ بابا میرا سوہنا بابا، میری سوانی کنڈیاں مار مار کے مر گئی ہونی، میرے نال چل بابا۔ اے اونوں ہویا کی اے؟ اوئے جن پائے نیں، جن۔ ہیں؟ ہاں۔ اوئے پتر، میں کدی نہیں کم کیتا۔ ایتھے پیر اے ترلی شاہ، اوندے کول جاؤ۔ کی بابا جی، تراں ویچدا اے ترلی شاہ؟ او میں ایہہ نہیں آہندا پیا۔ او مینوں تاں ایندی سوانی تے ترس آیا کھڑا۔ مینوں بابا تیتھے آیا کردا۔ بابا، اک منٹ توں دس، گل اک دسیں۔ جن میری سوانی نوں پئے، روندا توں پیا۔ او میں تاں اس توں روندا پیا۔ او بابا، جیہڑا توں پہلاں ترلی، کی توتیا رکھیا ہویا انسان۔ او نہیں میرا بچہ، او جن کڈھ لیندا اے۔ او میرے کول وی آندا، کوئی علم میرے کول وی لے جاندا، تسی اوندے کول جاؤ۔ بابا، مینوں نہیں لگدا تیرے کول علم لے جاندا۔ میرا ابا، میں کنڈیاں مار مار کے ذلیل دی بچی مری پئی ہووی۔ او ربا، اے بندے جیہڑے ہن، او مینوں وی توں کوئی دے چا کوئی لنگڑی لولی۔ اک آیا اگے، او انھی توں، کانی توں روندا پیا، ہن کوئی لنگڑی توں روندا اے، تے اے چنگیاں بھلی سوانی توں روندا پیا۔ ربا، کوئی مینوں وی دے کوئی کالی پیلی۔ جھوٹا جھومے، مانگا جھومے، بھاویں روز رواوے، ہوندا میرا سانگا جھومے۔ او توں جو نچدا رہنا، کم کار تینوں کوئی نہیں؟ ہیگا۔ آ سارا مکان مکون بناون والا پیا، اٹاں کھلریاں پیاں، چلو توں ایہہ تاں سانبھ لا۔ تے چاچا، میں آکھیا وی تینوں کر آ کم۔ نچدے چ رہ جانا توں۔ کم کیتا کر۔ اوئے پراہنے کھڑے نیں۔ ہاں۔ انہاں کول پچھ لئیے۔ کی شے؟ بھئی ایتھے مرلی شاہ جیہڑا نا پیر او۔ مرلی اک ترلی آ۔ ترلی اے یا مرلی اے، مینوں نہیں پتہ۔ اوندا ڈیرا کتھے، اونوں اساں ملنا۔ چل کھپا۔ اک مینوں چال پتہ نہیں تو کیا ہے۔ پیر دے بچیا لنگڑا شالا کوئی۔ Oh, no, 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 no. وڈے ہو کے کی کرنا اے؟ ہنے تیرے آہ حال نیں تے چل کل نوں تیریاں لتاں ہی کھلریاں ہونیاں۔ وڈے ہو کے کی کرنا اے؟ نچنا اے، نچنا اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے چاچا؟ او چنگے حال نیں موڑ پترے۔ او چاچا، اوئے اسی مصیبت دے مارے ہوئے آں۔ ہاں۔ آ خدا دا واسطہ اے، او ترلی اے یا مرلی اے یا جے شے اے۔ نہیں یار، بابا بڑا کرنی والا، اللہ دے بندے۔ فرلی اے، ایہ شے سانوں دس۔ اوئے یار، کی بندیاں تیرا ہوئی نے، آ جا، لے جا انہاں نوں۔ اوئے آ کل لتر تے منہ والے سانوں تے لے چل۔ آ ٹٹی جتی دا منہ والا لنگڑا ویکھ۔ اوئے اگاں آ جا۔ ٹٹے چھتر تیرا منہ اے تے اک پیراں دے ناں رکھ دے کھچاں جیاں۔ چل بندیا، توں وی اپنا کم کر۔ دیکھ تاں ترلی لتر جا کتے گیا، لعنتی آ، کو لگ۔ اور آمنا، آ خبیث آ۔ ای لگ۔ پنج جیہڑا نا، 5 کلے کر آیا۔ سانوں ٹرا ٹرا کے تے مار تھاں دتا اے۔ او کتھے اے پیر او؟ او لنگڑا بندہ اگے آ پیا۔ او گندی بھیڈ دے پترا، آ ساواں دا گھر اے۔ چل یار۔ ایہ تاں پہلے کوئی باغ بوغ ہوندا، ڈیرا شورا۔ حاضر ہو، لکا تکا حاضر ہو، لکا تکا حاضر ہو، لکا تکا حاضر ہو۔ السلام علیکم بابا جی۔ اے لکا تکا حاضر ہو گئے نیں؟ ہاں بابا جی، اسی انسان آں۔ ہیں؟ ایہ تاں واقعی انسان نیں۔ او بابا جی، او توں سانوں سمجھی کھڑا جن اے۔ اوئے اسی جن کوئی نہیں، میری سوانی نوں جن پین تے آ ویکھ خدا دا ناں تے نال چل، اوندے جن تاں کڈھ تے، او تاں اکھیاں ہی پھردی پئی اے۔ پتر، میں تہاڈے نال چلساں۔ تہاڈے میں پہلے کرنا حساب۔ بابا جی کرو، کرو۔ بھئی چیز بھاری اے کہ ہولی اے؟ کرو بابا، کرو۔ لکا تکا چھکا۔ میرا پتر، ہاں۔ بڑی چیز بھاری اے۔ ہاں جی۔ پیراں دے بکھی پائی جاندی اے۔ اچھا۔ پیراں نوں منہ تے کر کے۔ تہاڈا روپیہ لگسی 50,000۔ 50۔ تے کوئی پتہ نہیں میری وی کوئی لت بانہہ بھن چھڈے۔ تے قابو میں اونوں بچہ کر لیساں۔ بابا جی، مڑ اٹھیوو۔ آ لوندیاں دی سوانی جاندی پئی، اٹھیوو۔ بابا، ٹھیک اے، بابا، اک منٹ، لتاں ٹٹی۔ بابا، شادی ہوئی ہوئی اے؟ نہیں، میں جو ہن کروانی اے۔ ساڈی زندگی تے۔ اے سارے بابے کوارے نیں۔ ایندی تاں آواز ہی گھٹ اے یار، او یار۔ پنچر اے، پنچر۔ بڈھی وانگوں اج مینوں سجنا اڈائی جا، اڈائی جا، اڈائی جا۔ آ تے لعنتی وی آیا کھلوتے، ناٹک شاٹک کرنا شروع کراں۔ ٹوریا، ٹوریا بابا، رڑی نکلی پئی۔ چپ کے، چپ کے۔ او بچہ، اینوں اوتھے کڑے تے لایا ہو۔ او کڑا کی ہوندا اے؟ میرا پتر، اوتھے اگ بالو، چھری نوں گرم کرو، اینوں میں چیز نوں پھد لیساں۔ او بابا جی، او میں ہنے جانا، چھری گرم کر کے تینوں کڑوا گھتیے کالاں دی۔ اے تاں کڑیا ہی لا دے۔ پتر، کرو، کرو گرم۔ ہاں، توں کیہڑی بلا دا پیر ایں؟ ایتھوں نس جا، نہیں تے تیری میں جان لے لینی اے۔ آ توں مینوں ایویں سمجھی کھڑی ایں؟ میں کئی تیرے ورگیاں انھیاں چڑیلاں پھد چھڈیاں۔ ہلو بابا، مینوں تیرے لو ویکھ کے اونج لگدا اے، کڈھ دیڑیاں پھوسیاں، دیڑیاں پھوسیاں۔ آ تیری چڑیل دی ایسی تیسی، تینوں میں منٹاں چ کے مروڑ دے۔ بابا جی، او چھری گرم ہو گئی، اگ وی بل گئی تے منٹ مار۔ او بچہ، اینوں کڑے تے لایا۔ بابا جی، لا توں پہلوں ہتھ لا۔ لعنتی، میرے کول دور ہو جا۔ No, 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 چھڈو مینوں، چھڈ دیو مینوں۔ آئی پئی آئی۔ بچہ، اے لے کے آ گئے نیں؟ ہاں جی۔ اینوں چھڈ دے۔ بابا مینوں۔ بچہ، ایندا میں بندوبست کر لینا۔ ایہ تے میں بڑائی کرنا، او چیز نوں میں حاضر کرنا۔ اینوں مڑ کے نقصان بابے دا ہوندا، ایہ دلیل اے۔ چھڈ دیو مینوں۔ نکا تکا چھکا۔ نکا تکا چھکا۔ بابا جی۔ او پھڑ اینوں، او پھڑ، او توں مینوں کی سمجھیا ہے؟ میں آکھیا تیری پھوسی نکلی ہے، کائی۔ تیری جان شکنجے پھس گئی لڑکیے۔ توں ہن نہیں تاں۔ بابا مینوں۔ او تیری جرات نہیں۔ ہاں۔ چھڈ دے مینوں، میں تیری جان لے لینی بابا۔ ہے ہوائی چیز، اے چیز اگ لگی، تیرے میں ڈکرے ڈکرے کر دیواں گا۔ آ ویکھ، تینوں میں ساڑ کے سواہ کر دیواں گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرشد دا کڑوا، پنجاں 12 اماماں دا کڑوا، 1,24,000۔ چھڈ دیو بھائی۔ ہاں، کتھوں آئی ہے؟ میں کراچی چوں۔ ایتھے کی کرن آئی ہے؟ کراچی چوں۔ وڈی پل دے ہیٹھاں سوں، انہاں مینوں تنگ کیتا ہے، اوتھے گیا۔ کی آکھیا ہے؟ انہاں میرے بچیاں دے اُتے پیر دتے ہیگے۔ ایڈے بے غیرت لوک نے۔ تیرا انہاں جھگی ہر شے ساڑ سٹی۔ توں مینوں اے دس، توں ہن جانا چاہنی کہ نہیں؟ نہیں۔ نہیں جانا؟ نہیں۔ اے اگ دا کڑا ہے، اے تینوں ساڑ دیسی۔ او بنھ اس کڑے نوں، بنھ۔ او نو! ہاں، جانا کہ نہیں؟ نہیں۔ نہیں جانا؟ او بابا، ساڑو۔ بابا، میری توبہ، میرے خاندان دی توبہ، میں جانی ہاں۔ بابا۔ او بابا، ساڑو اے۔ بچہ، پانی لیاؤ۔ ایہدے دم پڑھ کے تے ایہدے چھٹا مارنے آ، ٹھیک ہو گئی۔ لڑکی لے جاؤ۔ او وگے آ جا، خبیث دے بچہ، پانی دا تے آ جا۔ آ کیوں آ کے دھو کے پی کے میرے مگر لگا ہویا ہے؟ تورے آ، تورے آ۔ اوئے نہ بلیے۔ دے دے اینوں چھٹا مار بابا جی۔ آ بابا شیطان، جا بابا شیطان، میری طرف اڈ بابا شیطان، میرا کام نہ لیا میں۔ اس کی سیج پر پہنچ رہے۔ بابا، گائے کائی نوں جے پئی اے۔ او بابا، مگر کردی اے۔ کہندے تے کوئی شے نہیں نے۔ او بابا، تیرا ککھ نہ رہوے۔ میرا بول چا بھنیا ای۔ چنگی بھلی میں ایڈے سوہنے سوہنے ہتھ بچاؤ ہیگی اے، تے توں میرے ہتھاں دا کھانا خراب چا کیتا۔ ہن میرا سائیں میرے مگر لگ گیا۔ ہن مینوں مڑ بھانڈے دھونے پونے، مڑ سارے کم کرنے پونے۔ او خبیث دا بچہ میرے مگر ایں لگ جانا جیویں کتا لگدا ہے۔ اینوں پتر پتہ لگ گیا بھئی توں مکر کڈھنی ہے۔ ہاں وے بابا۔ ہاں جی۔ اک مینوں گل تاں دس، اے اینے ٹائم اے مکر کڈھدی رہی ہے؟ اے بڑی کم چور چور ہے۔ ہاں نی، او پھپھے کٹنی آ، اینی دیر توں مینوں چوڑ بنائی رکھیا۔ تیرے گھرے آئی آں تے مینوں سارا کم کرنا پوندا ہے۔ کدی بھانڈے دھوا، کدی کوئی کم کرا، کدی کوئی کم کرا۔ میں ماں پیو تے کدی ککھ بن کے دوہرا نہیں کیتا، تے تیری رڑی ہوئی کول میں آئی آں تے سارے کم مینوں کرنے پوندے نے۔ میں تاں چار دے مکر بنائے بھئی تینوں وی پتہ لگے بھئی سوانیاں نوکرانیاں نہیں ہوندیاں، سوانیاں ہوندیاں نے۔ ہاں؟ ہاں۔ Oh, no, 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 no. ایسی اور ایک مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے لاچی ٹی وی 59 کو لائک کریں اور سبسکرائب کریں اور بیل آئیکن کی گھنٹی کو دبانا مت بھولیں کہ ہر ایک آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔